الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم نجعل له عينين ولسانا وشفتين أو كما قال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دین مصطفی ایمان مصطفی
اہدین مصطفیٰ ایمان مصطفیٰ دو جگت جسم وانگو وچ جان مصطفیٰ فلکانو جد سی چلیا مولا دا پاک مائی ہر ایک نبی نے دیتی اقصا دے وچ گوائی اقصا دے وچ گوائی سلطان مصطفیٰ سردار مصطفیٰ اہدین مصطفیٰ ایمان مصطفیٰ کون آخداغ تینو ایوب تو غریب سارے زمانے وچوں ڈاڈا تو خوش نصیب ڈاڈا تو خوش نصیب نہیں اور کوئی ہے تیرا مہمان مصطفیٰ اہدین مصطفیٰ ایمان مصطفیٰ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی وحدائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص بے شمار انگن درود و سلام امام الانبیاء امام کائنات امام اعظم امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال شیمہ دے ویر جگہ دے پیر رب دے حبیب خاتم النبیین پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیو نوجوان ساتھیو پردے دے اندر تشریف فرما کے سننے والی اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں اللہ رب رحمان دا بہت بڑا احسان عظیم ہے جس اللہ رب العالمین نے جمعۃ المبارک دا فریضہ ادا کرنے واسطے جمع فرمایا دعا کرو اللہ رب رحمان ساڈا آنا مل بیٹھنا اپنے دربار اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے جو اللہ دا قرآن سنے مصطفیٰ دا فرمان سنیے اللہ پاک عمل کرن دی بھی توفیق عطا فرمائے کیونکہ عمل سے بنتی ہے زندگی جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے دعا کریا کرو اللہ رب العالمین عمل دی بھی توفیق نصیب فرمائے بڑا ہی اہم عنوان ہے جدی طرف میں توجہ دلانا چاہنا ایسا پیارا عنوان ہے نبی علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین نے انسان دے جسم اندر دو چیزاں ایسیاں فٹ کی دیاں نے جنہاں دے اندروں ایک چیز ایسی ہے اگر ٹھیک ہوئے تے سارا دا سارا جسم ٹھیک ہو جاندے اگر وہ چیز خراب ہوئے گوشت دا لوتھڑا خراب ہوئے تے سارا دا سارا جسم خراب ہو جاندے وہ انسان دا دل ہے دوسرے نمبر تے انسان دی زبان ہے زبان اسی ظاہر محسوس کرنے کچھ نہیں لیکن فرمایا نصف انسان دا دل ہے تے جسم میں نصف زبان ہے یعنی انسان دے دل دے اندر اللہ رب العالمین نے جو پرزے لگائے نے انہاں دے اندر ادھا انسان دا دل ہے تے ادھی زبان ہے باقی جسم دا تذکرہ نہیں اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا الم نجعل لہ عینین کیا ہاسی اللہ رب العالمین فرماندے نے تو انہوں دو اکھاں نہیں دیتیاں
و لسان و شفتین، اور دو زبان دیتی ہے، دو ہونٹ نہیں تانوں عطا فرمائے۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، روایت صحیح البخاری اندر ہے، فرمایا آدمی ابن آدم اپنی زبان دے اندروں جدوں بھی کوئی جملہ، کوئی کلام، کوئی گل نکڑدا ہے نا، تے اللہ رب العالمین دے دو نگران فرشتے، ایک سجے کندھے تے ایک کھبے کندھے تے، دائیں بائیں اللہ نے نگران فرشتے مقرر کیتے نے، جو انسان زبان اندروں بولدا ہے فوراً لکھ لیندے نے۔ بعض دفعہ انج ہوندا ہے بندہ زبان وچوں کوئی ایسا جملہ بولدا ہے جدی بندے دے نزدیک ایڈی وقت تے قدر نہیں ہوندی، لیکن اللہ رب العالمین نو او دی زبان اندروں اے ادا ہویا کلمہ ایڈا پسند ہوندا ہے، اللہ دنیا آخرت دیاں کامیابیاں دے نال نواز دیندا ہے۔ بعض دفعہ انج ہوندا ہے بندہ ساری زندگی چنگے عمل کردا ہے، چنگے کام کردا رہندا ہے، اینڈ تے زبان دے اندروں کوئی ایسا کلمہ نکل جاندا ہے جیڑا بندے نو جہنم تک کھچ کے لے جاندا ہے۔ دعا کرو اللہ ساڈی زبان نو درست فرمائے۔ زبان دے خطرناک گناہ، زبان دی حفاظت دے متعلق چند باتاں کران گے، اللہ پاک عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ ایک بادشاہ گزرے ہے بڑا سیانا، اپنے وزیر نو آندا ہے جا بازار اندر میرے واسطے کوئی بہترین گوشت لے کے آ۔ وزیر بڑا سیانا سی، بازار اندر گیا، جدو پھر بھرا کے تھوڑی دیر دے بعد واپس آیا تے جانور دی زبان دا گوشت لے کے آیا۔ بادشاہ نے آکھیا اچھا چنگا گوشت لے آیا جی، بادشاہ سلامت چنگا گوشت لے آیا۔ فرمایا ہن جا او گوشت لے آ جڑا سب تو بیکار ہوئے۔ اے پھر بازار اندر وزیر گیا، پھر جانور دی زبان دا گوشت بنوا کے لے آیا۔ بادشاہ نے آکھیا تینوں کیا ہے، چنگا بھی لے آتے او لے آیا ہے، ماڑا کیا ہے پھر بھی او لے آیا ہے، گل کی ہے؟ وزیر آندا ہے بادشاہ سلامت اگر اے گوشت دا لوتھڑا ٹھیک ہوئے، زبان دا چنگا استعمال ہوئے تے اے دے رنگا چنگا ہے ہی کوئی نہیں۔ اگر اے غلط استعمال کیتی جائے تے اس تو گندا گوشت بھی جسم اندر کوئی نہیں۔ سیانے بندے آندے نے نا ایو زبان ہی ہے جیڑی بندے نو اٹھ تے سوار گھوڑے تے سوار کر دیئے، زبان ہی ہے جیڑی بندے نو چوک اندر چھتر مروندی ہے۔ زبان دے بویا بندہ اللہ رب العالمین دے ہاں مقرب بن جاندہ ہے، چنگی زبان استعمال کرن والا، بھیڑی زبان سب استعمال کرن والا اللہ اور دے رسول دا باغی بن جاندہ ہے۔ دعا کرو اللہ ساڈی زبان نو درست فرمائے۔ نبی علیہ السلام نے فرمایا، صحیح مسلم اندر روایت فرمایا، امام کائنات نے کامل مسلمان ہوئے، مکمل مسلمان ہوئے جدے ہاتھوں دوسرا مسلمان محفوظ ہوئے، بہترین مسلمان ہوئے جدی زبان تو دوسرا مسلمان محفوظ ہوئے۔ المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، فرمایا بہترین مسلمان چنگے جدے ہاتھ تو چنگا اپنا بھائی محفوظ ہے، زبان تو بھائی محفوظ ہے، انہوں نبی پاک نے بہترین مسلمان آکے۔ آؤ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، امام کائنات دا نام اس میں گرامی آوے، وزہاد مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں سلفاں والے دا نام آوے، علم نشرہ دے سینے والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، یاسین بھی سرداری والے دا نام آوے، تاہا دی بشانی والے دا نام آوے، یا ایوہ المزمل دی کملی والے دا نام آوے، یا ایوہ المدثر دی چادر والے دا نام آوے، قد نرا تقلب وجہک فی السماء دیاں ادامہ والے دا نام آوے، وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقِ نظیم دے خلاق والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، اِنَّا آتَوْنَاكَ الْكَوْثَرَ دے حوض والے دا نام آوے، یا ایوہ النبی اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا دے سونی صفات والے دا نام آوے، وما ارسلناک الا رحمت للعالمین دی رحیمی والے دا نام آوے،
کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے. میرے پیغمبر دا نام سن کے درود پڑھنا ہے تے سارے آنے پڑھنا وے. میرے اور تہاڈے پیر و مرشد امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہے. کیوں نہ محبت دے نال کہہ جاواں کہ آنکھوں کا تارا ہے نام محمد, دل کا سہارا ہے نام محمد صلی اللہ علیہ وسلم, صلی اللہ علیہ وسلم. دونوں جہانوں کی دولت جو چاہو کر لو وظیفہ نام محمد. آنکھوں کا تارا ہے نام محمد, دل کا اجالا ہے نام محمد. پوچھے گا اللہ تو لایا ہے کیا کیا, پوچھے گا مولا تو لایا ہے کیا کیا. میں بھی کہوں گا وظیفہ نام محمد, آنکھوں کا تارا ہے نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. دے سینہ پاک دے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا وے. اللہ فرماندے نے الم نجعل لہ عینین ولسانا وشفتین. اللہ رب العالمین نے ابن آدم تینوں اللہ رب العالمین نے بڑے تیرے تے احسان کیتے نے. اللہ نے بڑیاں بڑیاں کرم نوازیاں کیتیاں نے. اللہ نے انسان نو بنایا وے 360 جوڑ لا دیتے نے. اللہ نے کدے ہاتھ بنا دیتے, اللہ نے کدے پیر بنا دیتے نے, اللہ نے کدے تکلم واسطے زبان بنا دیتی ہے, اللہ نے سماعت واسطے کان بنا دیتے نے, اللہ نے بصارت واسطے اکھاں بنا دیتیاں نے. میری ملت دے جوانو اللہ فرماندے نے کیا سا تینوں 2 اکھاں نہیں عطا کیتیاں. اللہ فرماندے نے کیا تینوں 2 ہونٹاں دے درمیان اندر تکلم کرن واسطے زبان نہیں عطا کیتی. اے میری ملت دے جوانو اے زبان دا جڑا لوتھڑا وے اگر انہوں ٹھیک کر لو نا بندہ دنا بن جاندا جے. اگر زبان دا لوتھڑا ٹھیک ہو جاوے بندہ سیانا بن جاندا وے. اگر زبان دا لوتھڑا ٹھیک ہو جاوے بندہ محبوب عوام بن جاندا جے. اگر زبان دا لوتھڑا خراب ہو جاوے بڑا چودھری ہووے, بڑیاں دولتاں ہومن, بڑا مال ہووے, بڑیاں جائیداداں ہومن, بڑے نوکر ہومن, بڑے چاکر ہومن, لوگ انہوں شیطان آکھنا شروع کر دیندے نے. میں تینوں مسئلہ سمجھانا چاہنا وا میرے محبوب پیغمبر دے دیوانے ہو. اے پچھلے دنوں دے اندر اے جماعت دے امیر مولانا صاحب پروفیسر سینیٹر ساجد میر رحمت اللہ علیہ اس دنیا فانی تو رخصت ہوئے نے. بڑے بڑے لوگ جنازے واسطے تیار ہوئے. کوئی جناب اعلیٰ سندھ اندرو آیا جنازہ پڑھن واسطے, کوئی کے پی کے اندرو آیا جنازہ پڑھن واسطے, کوئی کسے جناب اعلیٰ علاقے تے صوبے دے اندرو, کوئی کسے شہر اندرو, کوئی کسے قصبے دے اندرو, حتیٰ کہ برون ممالک اندرو بھی لوگ آئے نے. حالانکہ لوگ آئے نے جڑے انہاں نے میر صاحب دا گھر بھی نہیں سی ویکھیا, انہاں نے جناب اعلیٰ رشتہ بھی نہیں سی. کیوں آئے نے؟ اس اللہ دے بندے نے زبان دا چنگا استعمال کیتا, ساری زندگی قرآن پڑھدیاں پڑھدیاں گزار دیتا, ساری زندگی نبی دیاں حدیثاں پڑھدیاں پڑھدیاں گزار دیتا, ساری زندگی نبی پاک علیہ السلام دا ذکر کردیاں گزر گیا. آج ہر بندے دی کوشش ہے وے میں اپنا کام چھاڑ دیواں, میں جانا ہے جنازہ پڑھن واسطے. اجے بھی نہیں سمجھ آئیے اے تو بندے تیار ہوندے نے کتے جا رہے ہو. اسی جانا ہے بنگلہ گگیرا دے اندر, اوتھے کی کرن جا رہے ہیں کاری بنیاں بین عبد صاحب پیچھے جمعہ پڑھنا وے. اسی جا رہے ہیں نا جناب اعلیٰ پتو شہر اندر کاری محمد یاسین بلوچ صاحب, اسی جا رہے ہیں 12 بلوچاں والا دے اندر اوتھے کاری صاحب نے جمعہ پڑھانا وے. اسی جا رہے ہیں مرکز تعلیم القرآن اندر اوتھے کاری یاسین بلوچ صاحب نے جمعہ پڑھانا وے. یار بڑا سونا انداز ہے, بڑا سونا قرآن پڑھدا وے, اے ہے ماڑا جیا بندہ وے لیکن محبوب عوام بن گیا وے. اجے گھر
گھر بیٹھے لوگ تیار ہو کے پہلے مرکز اندر پہنچ گئے نے اجے گھر بیٹھے لوگ پہلے تیار ہو کے جاندے پے نے اسے تصویر دا دوسرا رخ میں تینوں وکھاواں بندہ چودھری بڑا وے بندہ دنا بڑا وے بندہ سیاںا بندہ وے اینج بازار اندر کھڑا ہووے لوگ آندے نے مولانا اے بازار اندروں نہ گزریا جے اے ویرا کیوں نہ گزری آندے نے جڑا سامنے بندہ بیٹھا ہے حقیقت اندر میرا بھائی لگدا وے اے میرا چاچا لگدا وے اے میرا تایا لگدا وے لیکن اے زبان دا بڑا گندا جے اے جدوں بولدا ہے تے کوئی کھچ مار دیندا وے اے جدوں بولدا ہے تے گندا بولدا وے اے جدوں بولدا ہے تے لوگاں نوں تنگ کردا وے اے جدوں بولدا ہے تے لوگاں نوں ذلیل کردا وے اوے اے بندہ پنڈ دا چودھری اے سکا بھائی پہ آنکھ دے اے شیطان بندہ وے او جناب زبان دا چنگا استعمال کرن والا وے لوگوں نوں محبوب عوام پہ آنکھ دینے اپنی زبان نوں چنگا کر لو اپنی زبان دا ٹھیک استعمال کرن والے بن جاؤ میرے پیغمبر علیہ السلام دے قرآن والے آئے نے حضرت معاذ بن جبل رضی اللہ کو تعالیٰ نو کون معاذ ہے میرے نبی دا دیوانہ معاذ ہے کون معاذ بن جبل میرے نبی دا پروانہ معاذ ہے آگے عرض کرتا ہے سونیا محبوبہ منو کوئی ایسا عمل دسونا جیڑا عمل منو رب دی جنت اندر لے جاوے جیڑا عمل میں کراں تے رب جنت دے دے وے واہ نبی دے صحابہ میں تواڈی عظمت تو قربان جاواں کدے میرے نبی دا صحابی آ رہا وے آندا سونیا عمل دسونا جیڑا اللہ نو پیارا ہووے تے رب میری نجات دا ذریعہ بنا دے وے ایک میرے نبی دا صحابی آ رہا وے عرض کردا ہے سونیا جنت اندر تواڈا ساتھ لینا چاہنا وا مینوں کوئی عمل دسو جیڑا کرن دے نال رب مینوں جنت اندر تواڈا گوان دے دے وے اج معاذ آئے نے سونیا محبوبہ مینوں کوئی عمل دسو نا جیڑا عمل کرن دے نال رب مینوں جنت دے دے وے تے نبی پاک نے کیڑا عمل دسیا وے میرے نبی نے ایکو گل کیتی ہے یا معاذ اگر جنت چاہنے اپنی زبان نو اپنے کنٹرول اندر رکھو میرے محبوب پیغمبر علیہ السلام دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ عنہ کون صدیق ہے میرے نبی دا پروانہ صدیق ہے کون صدیق ہے میرے نبی دا دیوانہ صدیق ہے کون صدیق ہے میرے نبی تو تن من دھن قربان کرنے والے حضرت ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ عنہ نے این جناب عمر بیان کر دینے ایک دن صبح دا ٹائم ہے حضرت جناب اعلی ابو بکر صدیق نے اپنی زبان نو باہر کھینچ رہے نے اپنے منہ دے اندروں اپنے حلق اندروں زبان نو باہر بے کھینچ دینے جناب عمر بن خطاب آندے نے ابو بکر جی اپنی زبان نو کیوں پہ جناب اعلی اتنی سختی کر دیو حضرت صدیق اکبر فرماندے نے ایو زبان یہ جدی وجہ تو میں بڑے بڑے جناب اعلی پور گھٹن رستیاں دے اندر داخل ہویا ماں میں اپنی زبان نو نصیحت بیا کرنا ماں اگر تو ٹھیک رویں گی تے سارا جسم ہی ٹھیک روے گا اگر تو خراب ہو گئی تے سارا جسم ہی خراب ہو جائے گا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ابن آدم جدو صبح کر داوے اینج صبح دا سورج آسمان تے نکل پوندا وے اینج بندہ بیدار ہو جاندا ہے رات گزار لیندا وے ہن بندہ اٹھ گیا ہے نا بندہ اٹھ کے اپنے کام کاج شروع پیا کر داوے اے سارے جسم دے جوڑ جڑے نے اے سارے جسم دے پرزے جڑے نے اے سارے جسم دے اعضاء جڑے نے اینج کر کے ہاتھ بن لیندے نے اے زبان حال نال بول کے آندے نے نی زبان اگر تو ٹھیک رویں گی اسی بھی ٹھیک رواں گے اگر تو خراب ہو گئی اسی بھی خراب ہو جانا وے اگر تو درست رویں گے اسی بھی درست رواں گے ہائے اللہ سی خیال ہی نہیں کرنے اساں توجہ ہی نہیں کدی کی دیئے میرے پیغمبر علیہ السلام دے امتیو اسی اسے زبان نال پتہ نہیں کنے جھوٹ بول جانے اسی اسے زبان نال پتہ نہیں کنیاں گالیاں کٹ جانے اسی اسے زبان دے نال پتہ نہیں کتنا لان تان کر جانے اے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا وے ایک عورت نے اٹھ رکھے آوے اپنے اٹھ تے سوار ہوئیے اینج سفر کر دی جا رہی ہے سفر تے جاندیاں چلدیاں اچانک انہوں غصہ آ گیا انہیں اٹھ نو جناب اعلیٰ لعنت پا دیتی ہے نا جدوں لعنت پا
پا دیتی ہے۔ اے زبان دا خطرناک گناہ لانتا پوندے ہو نا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ زبان اندروں لانت پیندا وے، اے جدوں لانت کسے بندے دے کر دیندا وے، اے لانت پہلے آسمان وال اٹھ دیئے، آسمان دے دروازے بند کر دیتے جاندے نے، اے پھر زمین تے ہوندی ہے، اینو زمین بھی قبول نہیں کردی ہے، اے پھر مشرق اندر جاندی ہے، اینو تھاں نہیں ملدی، اے پھر مغرب اندر ہوندی ہے، اینو پھر بھی تھاں نہیں ملدی ہے۔ اگر جس بندے تے لعنت پائی گئی ہے، اے لعنت دا مستحق ہوئے تے ٹھیک ہے، ورنہ جڑا بندہ لعنت پان والا وے اندے منہ تے ہی آ کے دوبارہ لعنت پہ جاندی ہے۔ اے نبی پاک دی صحابی آوے اونٹ تے سوار ہے نا، انہیں لعنت پا دیتی ہے اونٹ نو، تے میرے نبی فرماندے نے میرے صحابہ اس بی بی نو فوراً اونٹ تو تھلے اتار دیو، اس بی بی نو دے کولو اونٹ لے لو نا، اندہ سامان لے لو نا، انو روانہ کر دیو، اٹھیں نو چھوڑ دیو جنگلاں دے اندر، اندے اونٹ نو چھاڑ دیو نا، انو اونٹ نو کسے نے نہیں بننا، انہیں دے تے لعنت پہ گئی ہے، اے منحوس ہو گیا، نہ سفر دے قابل ہے، اے نہ سواری دے قابل ہے، اے نہ اون جناب اعلیٰ کسے بیچ کے پیسے لان دے قابل ہے۔ اے زمیندارو اسی سارا دن اپنی مجھاں نو گالیاں کڈنے آ، اسی سارا دن لانتاں پونے آ، شام انہاں دا دودھ دو کے بچیاں نو پیوانے آ، اسی اپنے قربانی دے جانوراں دے پورا سال لانتاں پوندے رہنے آ، اسی انہاں دیاں قربانیاں بھی کرنے آ، اسی اپنے جناب اعلیٰ جانوراں دے لانتاں کرنے آ، نالے اسی انہاں دا گوشت بھی کھا جانے آ، اسی انہاں دے جناب اعلیٰ بیچ کے پیسے بھی منافع اندر کر لینے آ۔ نا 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 نا، میرے نبی نے فرمایا وے لانتاں نہیں کرنی ہے، لعنت زبان دا خطرناک گناہ ہے، ایتھے ہی بس نہیں ہے۔ میرے محبوب پیغمبر امام الانبیاء نے فرمایا وے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، اے جامعہ جناب اعلیٰ طبرانی شریف اندر روایت ہے، امام کائنات علیہ السلام نے فرمایا وے جیڑا بندہ منو جناب اعلیٰ اے 6 چیزاں دی ضمانت دے گا، میں محمد عربی اس بندے نو جنت دی ضمانت دے گا۔ اے کیڑیاں 6 چیزاں نے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا الصلاۃ، جڑا بندہ نماز دی ادائیگی ان دی منو ضمانت دے دیندا وے، میں ہر عالم اندر نماز پڑھاں گا، ہر خوشی اندر ہواں گا تے نماز پڑھاں گا، غمان دے عالم اندر ہواں گا تے نماز پڑھاں گا، میں سفر اندر ہواں گا تے نماز پڑھاں گا، اثر اندر ہواں گا تے نماز پڑھاں گا، بیمار ہواں گا تے نماز پڑھاں گا، سونیا میں تانوں ضمانت پیا دینا وا۔ میرے نبی نے فرمایا وے اس بندے نو میں جنت دی ضمانت دیواں گا۔ میرے پیغمبر نے فرمایا والزکات، جیڑا بندہ زکات ادا کرن دی ضمانت دے گا، میں محمد عربی نو جنت دی ضمانت دیواں گا۔ میرے نبی نے فرمایا وے جیڑا امانت دی پاسداری کرم دی مینوں گارنٹی دے گا، میں محمد نو جنت دی ضمانت دیواں گا۔ جیڑا بندہ مینوں جناب اعلیٰ اپنی شرمگاہ دی حفاظت دی ذمہ داری دے گا، میں محمد عربی نو جنت دی ذمہ داری، میں جنت دی ضمانت دیواں گا۔ اور میرے جوانوں اسی شرمگاہ دا غلط استعمال کرنے آ، اسی لذت واسطے گناہ کرنے آ، اور لذتاں مک جاندیاں جے، گناہ قیامت دیاں کندا تک درج ہو جاندا رے۔ نہیں سنیا تو قرآن وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذرات شر نہیں یارا، جیڑا ذرہ برابر عمل کرے گا انہوں ان دی جناب اعلیٰ چنگے عمل دی نیکی دا بدلہ دیتا جائے گا، جیڑا ذرہ برابر بدی بدکاری کرے گا ان دی سزا دیتی جائے گی۔ اے میرے نبی دا فرمانے عالی شان ہے، اے میرے نبی چل دیاں معراج دی رات آسمان دے گئے نے، ایک تندور نما گاٹیے، اے دے اندر لوگ سڑتے پہنے، اے دے اندر لوگ جلدے پہنے، اس تندور دا تو منہ بالکل چھوٹا رہا وے، اے تھلو بہت وسیع جگہ وے، اندے اندر آگ دے بامبڑ نے، اندے اندر آگ دیاں لہراں نے، اتنی آگ بل دیئے، اس آگ دی تپش دی وجہ تو لوگ اینے کر کے اڑ کے دے منہ دے قریب باندے پہنے، اے جو میں سکی مکی ہوئے، انہوں آگ جناب اعلیٰ پنن واسے سپائیے کڑھائی دے اندر، ایک میں پھلے بل دینے، اے میں جناب مرد دے بی بیاں اڑ دے پہنے،
پے نے اے ننگے جسم تو نے میرے نبی فرماندے نے جبرائیل اے کون لوگ نے میرے نبی فرماندے نے سونے محبوبا اے تواڈی امت دے او مرد تے بیبیاں نے جڑے شرمگاہاں دا غلط استعمال کرن والے اے تواڈی امت دے زانی بیبیاں اے تواڈی امت دے زانی مرد نے اے تے ہی بس نہیں میرے نبی نے فرمایا جڑا شرمگاہ دی حفاظت دی ذمہ داری دے گا میں محمد جنت دی ضمانت دیواں گا میرے نبی نے فرمایا واللسان جڑا زبان دی ذمہ داری زبان نو چنگا استعمال کرن دی گارنٹی دے گا میں محمد نو جنت دی ضمانت دیواں گا میرے نبی کون نے وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا میرے نبی جدوں بول دے نے اپنی مرضی دے نال نہیں بول دے جدوں میرا نبی بول دے تے عرش والے رب دی مرضی دے نال بول دے میں اپنی مرضی نال بولاں تو اپنی مرضی نال بولے خطیب اپنی مرضی نال بول دے امام اپنی مرضی دے نال بول دے لیکن میرے نبی جدوں بول دے نے عرش والے رب دی مرضی دے نال بول دے نے میرے نبی فرماندے نے ابو ہریرہ بیان کردے نے جڑا 6 چیزاں دی ضمانت دیندا ہے نبی پاک نے فرمایا میں انہوں جنت دی ضمانت دینا جویں لا ریب فی الف لام میم ذالک الکتاب لا ریب فی جویں قرآن دی آیتاں اندر شک نہیں ساڈا ایمان ہے نبی دے فرمان اندر بھی ذرا برابر شک نہیں یہ نبی پاک فرما رہے ہیں 6 چیزاں دی ضمانت تہاڈا کام ہے جنت دی ضمانت دینا میں محمد دا کام ہے ایک حدیث اندر نبی پاک نے فرمایا جیڑا بندہ 2 چیزاں دی ایک شرمگاہ دوسری زبان جیڑا زبان تے شرمگاہ دی حفاظت دی ذمہ داری دے گا میں محمد جنت دی ذمہ داری دے اللہ سانو جنت دا داخلہ عطا فرمائے ہو جدو جنت وچ گھر ہو سی جدو جنت وچ گھر ہو سی او تے سونا سرور ہو سی او تے سونا منظر ہو سی دیدار کر ساں لکھوار کر ساں جدو جنت وچ گھر ہو سی او تے سونا منظر ہو سی او تے سونا سرور ہو سی دیدار کر ساں لکھوار کر ساں تیری خدمت لئی جنت وچ حوراں غلمان ہو سن تو جو جو بول دا جاسے سب تیریاں منیاں جاسن تختاں تے ٹیکاں لا کے تختاں تے ٹیکاں لا کے دودھ وچ گلاساں پا کے خوشبو کستوریاں لا کے دیدار کر ساں لکھوار کر ساں او جدو جنت وچ گھر ہو سی او تے سونا منظر ہو سی دیدار کر ساں لکھوار کر ساں اے سونے چاندی دے ہونے محلن سونے چاندی دے ہونے محلن نالے ریشم تے مخملن دیدار کر ساں لکھوار کر ساں اے جدو جنت وچ گھر ہو سی او تے سونا سرور ہو سی دیدار کر ساں لکھوار کر ساں میرے نبی پاک نے فرمایا وے جیڑا 2 چیزاں دی یار جے 6 چیزاں دی بھی ضمانت نہیں دے سکنے صرف 2 چیزاں دی جڑا بندہ ضمانت دے گا محمد عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں انہوں جناب جنت دی ضمانت دے دیواں گا ایتھے ہی بس نہیں ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا امام الانبیاء علیہ السلام دا فرمانے علی شان ہے اور اسی تے ایک جناب سانو مندہ بول دے وے اجے اُتی زبان اندر گل ہوندی ہے اسی 500 گالیاں کڈ لینے ہاں اسی آنے اینو کی پتا ہوئے میں بھی کھرل زادہ تے میں بھی رائے صاحب ہاں میں بھی رانا تے میں بھی جناب بات صاحب ہاں اینو کی پتا ہوئے کہ میں دی جرت بھئی میرے نال گل کرن دی میرے نبی دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن کھڑے نے ایک بندے نال حضرت صدیق اکبر دا بحث و مباحثہ ہو گیا وے اے بندہ حضرت ابو بکر نو مندہ پیا بولدا وے اے صدیق نال جھگڑا کردا پیا ہے تے سیدنا ابو بکر خاموش نے
میرے محبوب پیغمبر علیہ السلام ویکھ رہے نے اینج ویکھدیاں میرے پیغمبر دے صدیق نے انہیں ایک ایسا جملہ بولیا وے حضرت ابو بکر دے کولوں برداشت نہیں ہویا حضرت صدیق فرماندے نے تو بھی انج ہوئے گا جویں گل پیا کرنا ہے نا میرے نبی دا چہرہ لال سرخ ہو گیا آمینہ دلال علیہ السلام اٹھ کے چلے گئے نے حضرت صدیق اکبر رضی اللہ کو تعالیٰ نوائے نے آندے نے سونیا محبوبہ فدا کا ابی و امی و روحی و جسدی وعلا کل شیء ما عندی سونیا میرے ماں باپ توڑے تو قربان ہو جاون اور جدوں منوں مندہ پیا بولدا سی تسی سن دے رہنا جدوں میں بولیا تے تسی واپس آ گئے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیارے صدیق ری جدوں بندہ تانوں مندہ پیا بولدا سی نا تسی خاموش سی اللہ نے آسمان تو فرشتہ بھیجیا سی اے تانوں گالیاں کڈدا سی تے جواب فرشتہ پیا دیندا سی اے تانوں مندہ بولدا سی تینوں جواب فرشتہ دیندا رہیا جدوں تسی بولے ہو فرشتہ واپس چلا گیا نا او یار کچھ کرن دیتا کرو کرن والے آنو اے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وے ادھے ہی بس نہیں ہے آمینہ دلال علیہ السلام دا فرمان ہے جیڑا بندہ جھوٹ بول دے نا آج اسی صبح تو لے کے شام تک کہیں جھوٹ بول جانے اے بھی زبان دا خطرناک گناہ نے اساں جانور بیچنا ہوئے اسی جھوٹ بولنے اینے پیسے لگ گئے نے اینے دا میں دینا وے اسی دکان تے چینی دا کلو بیچنا ہوئے اسی ہوتے بھی جھوٹ بول جانے اسی جناب اللہ جناب بازار اندر جاندے ہوئے کسے دے پیسے دینے ہون اسی ہوتے بھی جھوٹ بول دینے اسی بر دروازے دے کوئی آئے نا اسی بچے نو آنے جلدی جا پترا جا کے کہہ دے بابا گھر اندر ہی کوئی نہیں ہے اسی بچے انہوں بھی جھوٹ سکھا دینے میرے نبی علیہ السلام نے فرمایا وے جیڑا بندہ جھوٹ بولدا رہندا ہے جھوٹ بول دیاں اللہ دیاں بندہ جھوٹا لکھ دیتا جاندا ہے تے جیڑا اللہ دیاں جھوٹا لکھیا جاوے اللہ ان دی زندگی اندروں برکتاں اٹھا لیندے نے اللہ ان دے مال اندروں برکتاں اٹھا لیندے نے اللہ ان دی جان اندروں برکتاں اٹھا لیندے نے حتیٰ کہ اللہ دیاں لکھ دیتا جاندا ہے اللہ لعنتاں پوندے جے جھوٹے بندے دے اللہ فرماندے نے لعنت اللہ علی الکاذبین جھوٹیاں تے میں اللہ دی لعنت ہے اے میرے نبی پاک علیہ السلام نے فرمایا آیت المنافق ثلاث اذا حدث کذب واذا وعد اخلف واذا اؤتمن خان میرے نبی نے فرمایا وے منافق دیاں تین نشانیاں ہوندیاں نے موٹیاں موٹیاں تین نشانیاں ویسے کئی نشانیاں نے فرمایا جڑا بندہ منافق ہے اے جدوں بول دے تے جھوٹ بول داوے اے دے کول جدوں امانت رکھی جاوے تے امانت اندر خیانت کر داوے اے دے کول جناب اعلیٰ جدوں وعدہ کر دے تے وعدے دیاں خلافیاں کر جاندا ہے اسی کنے دن اندر وعدہ خلافیاں کر جانے ہیں منافق بندہ میرے نبی فرماندے نے اوئے جڑا وعدہ کر کے تے وعدہ خلافی کر جاندا ہے اور جو بندہ منافق ہے جڑا جھوٹ بول دے یار اسی سمجھ دے ہی نہیں ہاں جھوٹ بول دے پہ ہاں صبح تو لے کے شام تک ہزاراں جھوٹ سو جھوٹ دا جھوٹ میری ملت دے جوانوں فرمایا جی دے کول امانت رکھی جائے امانت اندر خیانت کرے بندہ بھی منافق ہے جھوٹا باویں نبی زیادہ ہوئے اللہ جھوٹ دی وجہ تو ذلیل کر کے منگتا بنا دیندا جے دلیل کیے نبی یوسف علیہ السلام دے بھائی نبی یعقوب دے بیٹے نے تیری یعقوب حضرت اسحاق دے بیٹے نے حضرت یعقوب علیہ السلام دے بیٹے نے یوسف نو خوہ اندر ساٹ کے آگے تے واپس آگے اندر پیڑیا کھا گیا چلدیاں ایک وقت تو آیا ہتھی بوریاں نے تے یوسف دے محل چ منگتے بان کے کھڑے ہوئے ہر کاروبار اچ برکتاں کیوں نے بے برکتی کیوں ہے اسی جھوٹ بولنے خیال نہیں کرتے آؤ میری ملت دے جوانوں غور کرے آجے میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے آ کے عرض کردہ سونے محبوبہ میں جھوٹ بھی بولنا وا
میں جناب اعلیٰ زنا بھی کرنا وا، میں جناب وعدہ خلافی بھی کرنا وا، میں جناب لوگاں دے مال دے ڈاکے بھی مارنا وا، میں کلمہ پڑھنا چاہنا وا، لیکن گناہ میرے جناب جی سمندر راج بس گئے نے، اچانک چھڑ نہیں سکنا وا، میرے واسطے کوئی ڈھل کاٹ دے ہو نا، ایک گناہ چھڑا لو نا، جیڑا گناہ چھڑا لو گے میں ان دے قریب نہیں جاواں گا، باقی میں گناہ کر دیاں رانا ہے نا۔ تے میرے نبی پاک نے فرمایا بیلیا گال سن لے، اگر ایک گناہ چھڑ دے میں گا پھر جھوٹ چھڑ دینا، آج تو بعد جھوٹ نہیں بولنا، میرے نبی دا دیوانہ وے، اور آج تسی بھی اللہ دے گھر وعدہ کر لو نا، اسی آج دے بعد جھوٹ نہیں بولنا، میری ماما بہن آئیاں نے، نہیں ماموں بہنوں آج دے بعد جھوٹ نہیں جے بولنا۔ نبی پاک نے فرمایا جھوٹ نہ بولی، آندہ ٹھیک ہے سونے محبوبہ، صحابی واپس چلا گیا وے، انج رات دا وقت دینا، خیال آیا میں شراب پی لینا وا، نالی دل اندر خیال آ گیا وے، صبح نبی پاک دی عدالت ہوئے گی، امام الانبیاء نے پوچھ لیا، میں جھوٹ بولنا نہیں ہے، صحابہ کھنگے کیڈا گندا وے، اے شراباں پیندا جے، جو چوری کرن واسطے دل کیتا، آندہ جے چوری کر لئی، صبح نبی پاک نے پوچھنا وے، اگر دس دیتا فلاں بندے دیئے، انہیں بھی محفل اندر ہونا وے، واپس دینی پینی ہے، ہندہ جوا کھیلن نو دل کیتا، آندہ جے غلطی کر لئی، اس گندی محفل اندر چلا گیا، تے صبح نبی نے پوچھ لیا، میں جھوٹ نہیں بولنا وے، تے میں کیڑا جواب دے مانگا، ایتے ہی بس نہیں ہے میرے پیغمبر دا دیوانہ وے، اے سارے کام چھاڑ دیتے نے، اے صبح دا ٹائم ہے، نبی پاک دی عدالت لگی ہوئی ہے، مدینہ منورہ دے اندر میرے نبی دے صحابہ دا جم کٹھاوے، میرے نبی دے صحابہ بیٹھے ہوئے نے، آ گیا تے مسکران لگ گیا وے، نبی پاک نے فرمایا بیلیا کیوں مسکران دا پہ آوے، آندہ سونیا قربان جاما میں تھوڑی حکمت ہوں، تسا ایک پڑی دیتی ہے، اللہ نے بیماریاں ساریاں دور کر دیتیاں نے، میں تسا کیا جھوٹ نہیں بولنا، میں سارے گناہ ہی چھڑ دیتے ہیں۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے پروانے ہو، آج دے بعد اللہ نال وعدہ کر لو جھوٹ نہیں بولنا، جھوٹ بڑا بڑا گناہ دے، وعدہ خلافی بڑا بڑا گناہ دے، اور جناب اعلیٰ امانت بندر خیانت کرنا بڑا بڑا گناہ دے، ایتے ہی باس نہیں ہے میرے پیغمبر علیہ السلام دے سینے اتھر دے اللہ نے قرآن نازل فرمایا وے، اے زبان دے دو خطرناک گناہ بیان کر چکے آما، اے تیسرا کیڑا خطرناک گناہ ہے، میرے محبوب نبی علیہ السلام نے فرمایا اللہ دا قرآن وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ، میرے نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا ایک دوسرے دی غیبت نہیں کرنی ہے، جیڑا بندہ مسلمان بھائی دی غیبت کرے گا او انجے جویں اپنے مردہ پرا دا گوشت پیا کھاندا وے، اے میری ملت جوانو اسی جانور مردار ہوئے تے گوشت نہیں کھانے یار کیڈا بدبخت ہو بندہ وے جیڑا اپنے مردہ بھائی دا گوشت کھان والا، اے غیبت دا جیڑا عمل کردا وے، غیبت کیڑا عمل ہے نا، غیبت دی تعریف کیے نا، کسے بھائی دے اندر کوئی گال پائی جاندی ہوئے اور فلانا بندہ ایو جاوے ان دیاں جناب گلے کردا وے، ان دے شکوے کردا وے، اگر او دے اندر او اے موجود ہے، میرے نبی نے فرمایا من ساتارا مسلمان ساتارہ اللہ فی الدنیا والآخرہ، جیڑا بندہ اپنے مسلمان بھائی دے عیب تے پردہ پا لیندہ وے، بیکھیا بھائی غلطی کر رہا سی لیکن دبا گیا اپنے دل اندر رکھ لیا، میرے نبی نے فرمایا قیامت دا دن ہوئے گا ایسے بندے دے گناہاں تے میں پردے پا دیواں گا، میرے پیغمبر علیہ السلام دے پروانے ہو کسے برات دے بارے میں گلاں کیتی جانیاں ایو جائے نا ایو جائے انہوں غیبت آن دینے، اگر جناب اعلیٰ دے اندر گلاں نہ پائیاں جامن انہوں بوتان آکھیا جاندہ جے، بوتان دی بھی سخت سزا ہے، غیبت کرن والا بندہ اپنے مردہ برات دا گوشت کھاندہ جے، اوہ باز آ جاؤ نہ گلے کرنے کرو نہ شکوے کریا کرو، اے بھی زبان دا خطرناک گناہ وے، ایک زبان دا اور بڑا بڑا خطرناک گناہ وے، او کیڑا گناہ ہے چگل خوریاں کرنا، اسی تے چگل خوریاں کرنے
ایتھوں سنی تے اوتھے کر دیتی اوتھوں سنی تے اوتھے کر دیتی اے ماواں بہناں نے نا دن اندر پتہ نہیں کنیاں چگل خوریاں کر جاندیاں نے اے بچے دن اندر کتنیاں چگل خوریاں کرتے نے بڑے دن اندر کتنیاں چگلیاں کر جاندے نے میرے نبی جا رہے نے آمینہ دلال نے ویکھیا ایک قبرستان دے ادھروں گزر ہویا وے ایک قبر والے جناب دو قبراں والے نے انہاں نوں عذاب ہو رہا ہے نا تے میرے نبی پاک فرماندے نے میرے صحابہ انہاں دو بندیاں تے سخت عذاب پہ آوندا وے اینے میرے نبی نے کھجور دی جناب تر ٹہنی ساوی ٹہنی اتاری ہے اے جناب دو حصیاں دے اندر تقسیم کیتی ہے ایک اوس قبر تے رکھی دوئی اوس سے رکھ دیتی ہے میرے نبی فرماندے نے شاید اللہ نہ دے عذاب اندر ہلکا پن کر دے وے تے میرے نبی دے صحابہ فرماندے نے سونیا محبوبا انہاں دے گناہ کیڑے نے انہاں دی وجہ تو انہاں دے عذاب ہو رہے ہیں میرے نبی فرماندے نے میرے صحابہ انہاں دے گناہ اے نے انہاں دے اندر ایک بندہ چگل خور سی جیڑا چگلیاں کیتا کردا سی دوجا انہاں دے اندر او بندہ وے جیڑا پیشاب کرن لگے ہوں چھٹیاں پیشاب دیاں تو نہیں بچدا سی کپڑیاں تے پوندیاں راندیاں سن بڑے بڑے بندے بیٹھے ہو اسی پیشاب کرن لگنے ہوں بانے آؤں جلدی نال سلوار سکی تے آؤ گئے میرے نبی نے پیشاب کرن دے بھی طریقے دسے نے فرمایا جے باہر سہرام در پیشاب کرو نا تے زمین نو کسے چیز نال جناب تھوڑا جہا نرم کر لو نرم کر کے زمین تے پھر پیشاب کرو گے تواڈے کپڑیاں تے چھٹے نہیں پین گے فرمایا پانی دے نال استنجا کرو چھوٹا پیشاب ہوئے چاہے بڑا ہوئے جے پانی نہیں تے مٹی دے نال جناب ہے روڑے دے نال وٹوانی کرو کتنے بندے ویکھے نے پیشاب دے چھٹیاں تو بچ دے کوئی نہیں ایڈا سخت گناہ ہے قبر اندر اس بندے نو عذاب ہو رہے ہیں پیشاب دے چھٹیاں تو نہ بچن دی وجہ تو ہو رہے ہیں میرے نبی پاک تشریف فرما لے امام کائنات علیہ السلام نے فرمایا لا يدخل الجنت نمام نبی فرماندے نے چگل خور جنت اندر داخل نہیں ہو سکتا چگل خوریاں تو بچ جاؤ اوے میرے محترم بھائیو زندگی انج گزارو اسی کل دنیا تو جائیے بندے اے نہ آکھن بڑا شیطان سی بندے آکھن بڑا چنگا بندہ سی میرے نبی پاک صحابہ اندر تشریف فرما لے میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ بیٹھے ہوئے نے میرے نبی فرماندے نے میرے صحابہ مینوں دسو نا غریب بندہ کون ہے نبی دے صحابہ دے نے اللہ و رسول عالم یا اللہ جاندہ وے یا اللہ دا رسول جاندہ وے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم جی تو سیدھا سدے ہونا نبی پاک فرماندے نے صحابہ تواڈیاں نظراں اندر غریب بندہ کون ہے صحابہ عرض کردے نے سونیا محبوبہ جس بندے کول پیسے دولت نہیں ہے او بندہ غریب ہے جس بندے دے گھر اندر ڈنگ دی نہیں پکدی ہے او بندہ غریب ہے جس بندے دا کام کاج نہیں ہے او بندہ غریب ہے میرے نبی فرماندے نے با صحابہ جی سونیا محبوبہ نبی پاک نے فرمایا نا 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 او بندہ غریب نہیں ہے جن دے کول دولت نہ ہوے او بندہ غریب نہیں ہے جن دے گھر اندر ڈنگ دا آٹا نہ ہوے او بندہ غریب نہیں ہے جس بندے کول دولتاں نہ ہوے او بندہ غریب نہیں ہے جس بندے کول برادری تے قبیلہ نہ ہوے اصل اندر او بندہ غریب ہے قیامت والا دن ہوئے گا ایک بندہ اللہ دی عدالت اندر آئے گا بڑیاں نمازاں لے کے آئے گا بڑے روزے لے کے آئے گا بڑے سجدے لے کے آئے گا بڑے رکوع لے کے آئے گا بڑیاں زکاتاں لے کے آئے گا بڑیاں حجاں لے کے آئے گا بڑیاں قربانیاں لے کے آئے گا اللہ دے دربار اندر بندہ کھڑا وے اللہ فرمان گے میرے بندیا اے جنت تیرے واسطے وے جا داخل ہو جا جنت اندر ادھر بندہ جاون لگے گا پچھو ایک بندہ آواز دے کے کہے گا اللہ جی آج تہاڈی عدالت ہے اے جڑا بندہ وے انہیں دنیا تے رہندے گویا مینوں جناب فلاں مقام تے انہیں مینوں گالیاں دتیاں سن اللہ فرمان گے اے میرے فرشتے ہو اندیاں نیکیاں دے اندر اینوں حصہ دے کے آج برابر کام کر دے ہو اے دوسرا آ جائے گا آکھے گا اللہ انہیں دنیا تے میریاں غیبتاں کیتیاں اللہ فرمان گے اندیاں نیکیاں نو دے دے ہو ایک اور آ جائے گا اللہ
نے دنیا تے میرا مال ہڑپ کیتا سی اللہ فرمان کے نیکیاں دے کہندا بھی کھاتا پورا کرو چل دیاں این کر کے نیکیاں مک گئیاں نے اجے حساب لین والے پیچھے کھڑے ہوئے نے اجے حساب لمن والی دنیا کھڑی ہے این لینا لگیاں نے تے بندے دیاں نیکیاں مک گئیاں نے اللہ فرمان کے فرشتے آندے نے کہنا دیا ربا ہن تیرے بندے دیاں نیکیاں مک گئیاں نے اللہ ہن کی کرنا وے اللہ دے نے انہاں بندیاں دے گناہ اندے تے پا دیو انہاں بندیاں دے گناہ اندے تے فرشتے پائی جاندے نے حتیٰ کہ ساری زندگی دے سجدے بھی بیکار ہو جان گے ساری زندگی دیاں نمازاں بھی بیکار ہو جان گیاں ساری زندگی دیاں حجاں بھی بیکار ہو جان گیاں اللہ رب العالمین دنیا تے زبان دی وجہ تو غلط استعمال دی وجہ تو اللہ فرشتیاں نو حکم کرن گے منہ دے بال کسیٹ کے جہنم وچ سٹ دیو میرے نبی نے فرمایا حقیقت اندر او بندہ غریب ہوئے گا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اچھے اخلاق نال زندگی گزارنی ہے بد اخلاقی نہیں کرنی بد اخلاقی بڑا بڑا گناہ ہے زبان دے خطرناک گناہاں دے اندر بد اخلاقی بھی ہے اسی ادھے کو بندہ شاید مانگ لوے اکڑے اکواڑے مانگو کو پڑھنے آتے کو گال کر دے تیری جرت کیویں ہوئی ہے کو باڑ آ کے مسیتے تھوڑا جا بول دے ویسیاں نے دفعہ کرو باہر کڈو کیوں بولتا پہ میرے نبی دا صحابی ہے امام کائنات مسجد نبوی اندر نے تے ایک بدو بندہ دیاتی آ گیا آ کے پیشاب کرنے لگ گیا مسجد نبوی دے اندر تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے ویکھے آوے آمینہ دے لال نے فرمایا این دے سامنے نبی دے صحابہ نے تکیا صحابہ دوڑ پے نے انہوں پکڑن واسے نبی نے فرمایا صحابہ ٹھہر جاؤ نا کچھ نہیں کرنا وے انہوں نہ ستایا دے انہوں نہ ماریا دے انہوں نہ تنگ کریا دے اگر تسی اندے تے حملہ ور ہو جاؤ گے اندہ جناب پیشاب رک جائے گا بندہ بیمار ہو جائے گا نبی دے صحابہ کھڑے ہوئے نے میرے نبی بھی ویکھ رہے نے کتنا بڑا حوصلہ وے کتنی بڑی جنید پیغمبر علیہ السلام نے اللہ خلاق دا مظاہرہ کیتا وے میرے نبی نے فرمایا ما من شیئن فی المیزان اسکل من حسن الخلق میزان اندر سب تو وزنی چیز اچھا اخلاق دے اچھے اخلاق دے برابر میزان کوئی چیز عمل وزنی نہیں ہے میرے نبی ویکھ رہے نے آمینہ دلال نے جدو اس بدو تے دیہاتی نے پیشاب کر لیا وے میرے نبی فرماندے نے میرے صحابہ ہن تسی اوتھے چلے جاؤ نا پانی دے ڈول لے جاؤ تسی جا کے پانی بغاؤ نا اس بیلی نو میرے کول کلا دیو نا میرے نبی دا صحابی ہے این جو تے پہنچے نے اے دیہاتی میرے نبی دے کول آ گیا وے میرے نبی پاک فرماندے نے بیلیا اللہ دے گھراں وچ پیشاب نہیں کریدا اللہ دے گھر تے عبادتاں واسطے نے اللہ دے گھراں وچ تے قرآن دیاں تلاوتاں کریندیاں نے اللہ دے گھر وچ تے گھراں دے وچ تے جناب اعلیٰ نمازاں ادا کریندیاں نے اے میرے نبی دا اخلاق ہے سماما میرے نبی نو مندہ بولدا وے نبی کرو روٹیاں پیا کھواندا وے حضرت انس فرماندے نے میں نبی دے 10 سال خدمت کیتی ہے 10 سالاں دے اندر میرے نبی نے کدے بھی برا نہیں بولیا کدے بھی ستایا نہیں ہے کدے بھی چھڑکیا نہیں ہے کدے بھی دبایا نہیں ہے اور اسی سکے پتر نو دن اندر 5 واری لیترا مارنے ہاں میرے نبی دے انس نے آندھنے 10 سال اندر نبی نے کدی غصہ نہیں کیتا کدی ستایا نہیں فرمایا بد اخلاقی بھی نہیں اچھا اخلاق ہوئے جنہوں ملو سونے اخلاق نال جنہوں ملنا ہے نرمی نال بولنا ہے نرمی دے نال محبت نال تے میں پھر کیوں نہ کہہ جاواں اوہ صفت انج انس نے بیان کی دیئے آقا دی میں سیوا 10 سال کی دیئے اوہ آقا نے بھی شفقت با کمال کی دیئے آپ نے کدے چڑکیا دبائی نہیں اوہ سونے دیا مدنی دیا جگ وچ آئی نہیں آپ دیا رب نے بنائی نہیں
اوے اللہ والوں ایسا اخلاق پایا ہے اوے صادق اور امین سونے لقب پایا ہے انہاں نوں وی آقا سینے نال لایا ہے جنہ کدے ہس کے بلائے ہی نہیں آقا دے مدنی دے جگ وچ آئے ہی نہیں آپ جیاں رب نے بنائے ہی نہیں اوے فلکاں اُتے بدر منیر پہنچیا ستاں آسماناں نوں جچیر پہنچیا اور کوئی رب اوتھے بلائے ہی نہیں آپ جیا آقا جیا مدنی جیا جگ وچ آئے ہی نہیں آپ جیا رب نے بنائے ہی نہیں اللہ رب العالمین کو دعا ہے اللہ سانو زبان دی حفاظت کرن والا بنائے اللہ اس زبان دا چنگا استعمال کرن والا بنائے اللہ زبان دے خطرناک گناہاں تو خطرناک شیطان دے حملیاں تو محفوظ فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ زبان دا چنگا استعمال کر دے اس بندے دی زبان دا چنگا استعمال بندے نو نیکی دی طرف لے جاندے تے نیکی جیڑی ہے نا او بندے نو جنت دی طرف لے کے جاندی ہے جیڑا بندہ جھوٹ بولدا ہے جھوٹ جیڑی برائی ہے نا اے بندے نو جناب بدکاری دی طرف لے کے جاندی ہے بدکاری بندے نو جہنم دی طرف لے کے جاندی ہے اللہ کو دعا ہے اللہ سانو عمل صالح کر کے اپنی زبان نو محفوظ کرن دی توفیق عطا فرمائے اللہ جھوٹ جیسی لعنت غیبت جیسی لعنت چغل خوری جیسی لعنت بد اخلاقی جیسے عمل تو اللہ رب العالمین سانو محفوظ فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین